امام اعظم ابو حنیفہ آپ مدرسے دے اندر اپنے استاداں کو سبق پہ پڑھتے ہیں. میں کتاباں پڑھیا آپ دی عمر 14 یا 15 سال ہے تے ایک دہریہ استاداں کو لا گیا آ کے کہتا ہے استاد جی مولوی صاحب تسی کہندے ہو اللہ ایک ہے, میرا دعویٰ ہے کہ ہے ہی کوئی نہیں. آپ نے فرمایا ہے ہی کوئی نہیں, آنا نہیں, یہ آٹومیٹک نظام چل رہا ہے. آپ نے فرمایا اس گل تے میں تیرے نال بحث کرن واسطے تیار ہاں, مناظرہ کر میرے نال. اس آخیا بالکل 100 بسم اللہ, اچھو کرو مناظرہ. آپ نے مناظرے دا چیلنج قبول کیتا تے انہیں مناظرے نہ, آپ نے مناظرے نہ چیلنج دیتا تے انہیں قبول کیتا. امام اعظم ابو حنیفہ طالب علماں نے اندر بیٹھے سن, اس او جدوں ٹر گیا نا تے ہاتھ چوم کے آخنے نے استاد جی یہ ٹکے نہ بندہ نہیں ہے تے جناب ذلیل بندہ ہے, کمینہ بندہ ہے, ایویں تساں کی کھجل خار کر سی تے تساں نہیں زیب تساں کی نہیں دینا کہ تسی اے جائے کمینے بندے نال متھا لاؤ, اس کی ماڑے والے کرو, اس کی کیا کرو, میں جانا تے جانے. استاداں نوں گل سمجھ آ گئی. استاداں نوں نالے اپنے طالب علم دی قابلیت تے بھی یقین سی, استاداں کی اپنے طالب علم دی قابلیت تے بھی یقین سی. آپ نے فرمایا جنیا اے میں مناظرہ نہیں کرنا, اے میرا شاگرد ہے, اے تیرے نال مناظرہ کرے گا. ٹائم بھی طے ہو گیا, جگہ بھی طے ہو گئی تے او جا کے بہ گیا ایک تخت چڑھ کے, انہیں ممبر لا لیا, او بندے اس کٹھے کر لے, ایک میدان نے اندر بہ گیا تے جڑے بندے نہیں سن نہ جاننے امام اعظم ابو حنیفہ نوں تے او ایک دوے نے کناں چ گوشے پانے نہانے تکو استاداں ویسے کم ماڑا کیتا ہے, بچیاں نہ کم ہونا نہیں, اے کم کسے سینئر بندے نہ ہونا چاہیے. اے نہ ہوئے اج اسلام نہیں بےزتی ہو جائے, اے بچہ عقل نہ کچا ہے. تے جڑے جاننے سن نا انہاں آکھیا نا نا استادہ صحیح بندہ چنے ہیں. عمر کتنی ہے 14 یا 15 سال. وہ بہ گیا تخت, ادھر تخت بہ گیا, بندے اس کٹھے کر لے جڑے اس نے حواری سن. امام اعظم ابو حنیفہ جڑا مناظرے نہ ٹائم سی اس تو لیٹ ہو گئے, 15 منٹ تک نہ رہا, 20 منٹ ہو گئے, ادھا گھنٹہ, پونا گھنٹہ, گھنٹہ. جدو گھنٹہ لیٹ ہوئے نا تے وہ گرم ہو گیا. اس آخیا تو کیا لینا پھر میں سچا ہوں, میں جی آخنا سا بھائی اس وہ ہے ہی کوئی نہیں, یہ سارا آٹومیٹک نظام چل رہا ہے. تے اگر وہ سچے ہو منار تے انہوں نے مناظر آوے ہارنا, اجے گلاں ہی پہ ہونیاں. تے اچانک امام اعظم ابو حنیفہ سامنے نظر آ گئے تے جڑے مسلمانہ نے لوگ کھلتے سن انہاں آخیا بھائی گھبراؤ نہیں آ رہا نے جنا, گھبراؤ نہیں آ رہا جے جنا. قریب آ گئے, قریب آ گئے اس دہریے دے تے دہریے نو آخیا جنیا لیٹ ہو گیا, کر مناظرہ میرے نال کے مناظرہ کرنا ہی. وہ آنا تینوں مناظرے نہ اصول پتہ ہونا چاہیے, بچہ تے عقل نہ کچا, وہی بچے والی گل کیتی ہے. پہلے دس لیٹ کیوں آیا, گھنٹہ ادھا گھنٹہ یہ لوگ اڈے لگے, دس نا کیوں لیٹ آیا. آپ نے فرمایا یار گل یہ ہے بندہ تھوڑا لیٹ سویر ہو جانی ہے, انسان ہے, کوئی ٹریفک نہ رش بھی تو ہونا ہی, ٹریفک نہ رش بھی تو ہونا ہے. بندہ کچہری پھنس جانا ہے, بندہ لال کڑتی پھنس جانا ہے, بندہ مورگا موڑ پھنس جانا ہے, یہ ٹریفک نہ رش بھی ہونا ہے. اس آخیا نہ رش ہونا ہے, مکی دس تو کیوں لیٹ آئے. آپ نے فرمایا اصل وجہ یہ ہے اس جگہ نے تے میرے گھر نے درمیان ایک دریا پینا ہے, تے بڑا بڑا دریا ہے, بندہ پیدل چل کے بھی نہیں اس کی کراس کر سکنا, تے تر کے بھی نہیں کر سکنا, موجیں ہی اس نیاں بڑیاں اچھیاں. تے میں آیا اپنے ٹائمے تے میں کنارے تے پہنچیا تے تکیا کوئی کشتی کوئی نہیں. میں پریشان سا بھائی میں کس طرح پہنچا. اچانک میں تکیا ہے کہ ایک درخت جڑا ہے وہ جڑاں سمیت اکھڑے ہے, اکھڑن تو بعد ادی صفائی ہونا شروع ہو گئی ہے. کوئی بندہ کٹائی والا نہیں, اس نے تختے بڑھنا شروع ہو گئے. وہ تختے اچانک آٹومیٹک جوڑنا شروع ہو گئے. انہوں نے اندر کسی میخاں لائیاں نہیں, آپے میخاں لگنیاں شروع ہو گئی. کشتی بن کے ماڑے منہ اگے آ رہی ہے, ملا کوئی نہیں تے بغیر ملا تو ٹر پئی ہے. تے میں چھال مار کے وچ بہ گیا تے ایتھے تک پہنچ گیا. اس وجہ تو تھوڑی جی لیٹ ہو گیا. وہ ٹھا ٹھا کر کے ہسیا. آنا تکیا نے پھر بچہ دے عقل نہ کچے ہی نکلیا نا. اج تک کدے سنیا جے درخت آپے اکھڑیا ہوئے, آپے صفائی ہوئی ہوئے, آپے تختے بنے ہومن, آپے میخاں لگیاں ہومن, ملا تو بغیر کشتی ٹر پوے. آپ نے فرمایا نہیں ہو سکنا, آنا نہیں ہو سکنا. فرمایا ہار گئے. مہربانی تہاڈی, اللہ تہانوں آباد رکھے. ہار گئے ہیں. انہیں آخیا جے مناظرہ شروع ہی نہیں ہویا, ہار کیوں گیا, اجے شروع ہی نہیں ہویا. آپ نے فرمایا شروع ہون تو پہلے ہی ہار گیا ہیں. انہیں کیا ہو بچے آؤ ایک کے پیا کہنا ہے. آپ نے فرمایا اگر ایک کشتی
بغیر بنانے والے کے نہیں بن سکتی تو اتنا بڑا نظام بھی بغیر چلانے والے کے نہیں چل سکتا ان ڈٹھیاں جدی تاگ دلانو ان ڈٹھیاں جدی تاگ دلانو تے بن ملیوں جدی یاری تے بن ہجران جدی یاد ستاوے تے بن صورت خلق پجاری آزم اس دی حمد کی میں لکھا کہ میری حمد او دے کس کاری آپ نے فرمایا ہار گیا اس آگے شروع ہی نہیں ہوا فرمایا میں جب بیان ہار گیا اچھا جی جدو اے آپ نے فرمایا نا کہ بغیر بنانے والے کے کشتی نہیں بن سکتی تو بغیر چلان والے تو ایڈا بڑا نظام کی میں چل رہا لوکاں نعرے مارے انہاں آکھیا بھائی بچہ ہے بچہ لیکن گل بڑی وڈی کر گیا ہے بچہ لیکن گل بہت بڑی کر گیا ہے جدوں رولا پہ گیا جڑے اپنے اودے نال آئے سن انہاں بھی اپنیاں گردناں چکا لیاں تے انہیں تکیا گل بچے دی بڑی وڈی ہے تے میں پھس گیا آنا جی ٹھیک ہے چلو اے من گیا چلو ٹھیک ہے جی 1 منٹ بس ادھر 2 منٹ کرو من گیا کہ اللہ ہے لیکن میرے اجے کچھ سوال رہنے بچیا ایڈیاں ڈینگیاں نہ مار اجے ماڑے سوال رہنے آپ نے فرمایا دوئے بھی کر آنا ہے میرا اگلا سوال یہ ہے اللہ اگر ہے تو ہون کرنا کیا ہے اس ٹائم کیا پیا کرنا ہے آپ نے فرمایا بھائی تک گل یہ ہے تو سائل تے جواب منگیا ہی میرے کو تو سائل ہے میں مجیب ہاں تے کچھ سوالانا تے جوابانا ادب اداب بھی تے ہونا ہے نا تے جڑا سائل ہونا ہے نا اس نا رتبہ کٹ ہونا ہے تے جڑا جواب دینا ہے وہ بندہ عالم ہونا ہے اس نا رتبہ زیادہ ہونا ہے تے تو کٹ رتبے والا چڑھ کے اپر بیٹھے ہیں تے اس عالم کی تھلک لائے وہ میں جواب پہ دے جواب دینا والا نا میں تے تو سوال کرنے والا تے سوال کرنے والے نشان گھٹ ہونی ہے تے میں عالم ہاں میرے کو جے سوال منگے ہی تے میں جواب دے سا مہربانی کرنا تو تھلے آنا تے مکی بہن دے اپر پھر تو جڑا سوال کر سے میں جواب دے سا لوکاں نعرے مارے تاڑیاں ماریاں انہاں آ گیا بچہ ہے بچہ لیکن گل وڈی کرنا ہے تھلے آنا ذرا تھلے آنا انہیں تھلے چال ماری امام اعظم ابو حنیفہ 14-15 سال لی عمرے آپ اس تختے بہ گئے جڑا ادا لایا ہویا سی آپ بہ کے فرمایا مطمئن ہو کے ہن سوال کر آدھا سوال اے اللہ ہے میں من گیا ہوں تو جڑی دلیل دیتی ہے میرے کول ادا جواب نہیں لیکن میرا اگلا سوال ہے کہ اللہ ہن کردہ کے پیائے آپ نے مسکرا کے فرمایا تیرے جے بیمان نو تھلے پیا لاندا تے میرے جے طالب علم نو اتے پیا بٹھا دا سبحان اللہ امام اعظم ابو حنیفہ صدقے تک قربان جانا آپ کی ذہانت کے چند واقعات آج تحفہ سمجھ کے میرے کو قبول کرے ہو اج توڑی چولی دے اندر میں پھل پانا چاہنا اے جڑے ایتھے ہاتھ رکھ کے نمازاں پڑھنے اے انہاں وستی میریاں گلاں نے میں انہاں نو سنانا چاہنا تے میں انہاں نو آنا تھوڑا جہا ہور اپر کرو پھاوے تو تھوڑا جہا ہور اپر کرو پھاوے تو نو پیڑے ہو او جڑے کہندے ہو ابو حنیفہ کون ہوندا جی دی تقلید کرنے ہو میرے بھائیو حاکم وقت بادشاہ وقت کسے بندے نال ناراض ہو گیا ہو تے جدوں حاکم تے بادشاہ ناراض ہوندے سن تے انہاں دے مطالبے بھی بڑے انوکھے ہوندے سن تے حاکم نے اعلان کیتا اگر مغرب تو پہلے غروب ہون تو پہلے اے بندہ میری حکومت دے اندر رہا میرے ملک دے اندر رہا میں مونڈی لا دیاں گا دائیں بائیں نہ کو میرا خیال جملہ تو سا میرا سکپ کر چھوڑے ہے حاکم وقت کسے بندے نال ناراض ہویا انہیں آکیا اگر اے بندہ مغرب تو پہلے میری سلطنت چو باہر نہ گیا میں مونڈی لا سا میری جتھے باؤنڈری ہے نا جتھے تک میری گورنمنٹ ہے اتو باہر جائے تے جدوں بندے پریشان ہونے سننا تے پھر ابو حنیفہ نظر آنا سی آپ دے کول آ گیا سرکار کیوں نے میں کیوں نے
کیونکہ اتنی بڑی حکومت ہے کہ میں 4 دیہڑے بھی لگا روانا تے میں باہر کوئی نہیں جانا تے اس نے تے مغرب تو بعد کھیڑ مکانی میری تے مہربانی کرو بڑا ڈاڈا پریشان ہاں ہن پتہ نہیں کون بولے گا کون نہیں بولے گا. آپ نے مسکرا کے فرمایا مسیتی جا کے بہ جا, مسیتی وچ صرف خدا نہیں ہونی ہے کسی نہیں حکومت کوئی نہیں. ایک باری گج کے کہہ دیو نا یار سبحان اللہ. یہ گل جدوں بادشاہ تک پہنچی نا تے ہس پیا آہنا ساریاں گلاں نہ توڑ ہے اس گل نہ تے کوئی نہیں. آپ نے فرمایا مسجد اندر چلا جاؤ اور مسجد اندر جا کے بہ جاؤ, مسجد اندر جا کے بہ جاؤ. مسجد دے اندر خدا دی حکومت اور حکمرانی ہے, کسی دی حکمرانی نہیں. میرے بھائی اور دوستو, وقت دے بادشاہ نے آپ دی ذہانت دی وجہ تو اعلان کیتا کہ میں آپ نو چیف جسٹس بناواں گا, لیکن امام ابو حنیفہ تک جدو گل پہنچی آپ نے فرمایا کہ چیف جسٹس پڑھن واسطے ہور بندے بہت سارے نے, اگر میں چیف جسٹس بن گیا تے جڑے تحقیقی کم میں پیا کرنا طالب علماں نو میں پیا پڑھانا اے کم وچ ہی رہ جائے گا. میرے تے شاگرد بھی چیف جسٹس بننے کے اہل ہے, میرے کسے شاگرد طالب علم نو چیف جسٹس بنا دیتا جائے, لیکن بادشاہ تک خبر پہنچی او دے متھے تے وقت آ گیا. انہیں آکھیا ابو حنیفہ ہوندا کون ہے میری گل نو انکار کرن والا, اپنے سپاہیاں نو آکھیا پکڑ کے لے آؤ. مزے دی گل بھئی جج بنانا ہے تے او بھی زبردستی, جج بنانا ہے او بھی 4 بندیاں نو پکڑ کے لایا گیا. حضرت سفیان ثوری, امام شافعی اور امام اعظم ابو حنیفہ اور چوتھے ایک اور فقیہ سن. اس وقت کرنٹلی میرا ذہن چونانا نہ نکل گیا ہے. سفیان ثوری, امام شافعی, امام اعظم ابو حنیفہ, چوتھے وہ فقیہ سن. پولیسیاں جناب پکڑیا, چلو جی اگے آئے تھے تھوڑا جڑا نا بیٹھے, دھوپ سی گرمی سی, بھئی ذرا تھوڑا دیر بہنے ہاں تے جس وقت تھوڑا سہارا ملیا آسرا ملیا ریسٹ کر کے دی تے پھر اگلا سفر شروع کر ساں. اے چوے اس بال چھوڑے, ایک بندہ سی پولیسیا جس پکڑے سن تے انہاں وچوں جڑے ایک فقیہ سن نا جنہاں دا نام میں بھول گیا, او جس طرح بندہ واش روم جاننی ایکٹنگ کرنا ہے نا, اے بیٹھے سن, اے کپڑے انہاں اس طریقے نال سمیٹے, منہ کچھ نہیں بولے. بڑے لوگ سن نا, سیانے لوگ سن, ہیلا کیتا, منہ کچھ نہیں بولے, صرف ایکٹنگ کی تھی جس طرح بندہ واش روم جان واسطے ایکٹنگ کرنا ہے. تے اس پولیسیے سمجھیا بھئی چلو خیر فارغ ہون دے اس, چلو فارغ ہون دے اس, کوئی نہیں خیر آ جیسی. تے آپ فصلاں چ گئے تے پکے ہی فارغ ہو گئے, پکے ہی فارغ ہو گئے. اتھوں پار ٹپے تے نکل گئے, منہ تے بولیا کچھ نہیں, پیچھے 3 جنے رہ گئے. امام اعظم ابو حنیفہ نے انہاں دوواں نو فرمایا کہ میں کو اندازہ لاواں بھی اج اساں انجام کیا ہو سی. انہاں آکھیا بالکل بڑے بڑے تساں نے اندازے نے, اج نہ بھی اندازہ لاؤ. آپ نے فرمایا میرے اندازے نے مطابق اے جڑے امام شافعی نا اے ایسی کوئی گل کرسن کہ انہاں نے بچ جاسی جان, تے میرے جیب وچ بھی گل ہے میں بھی اپنی جان چھڑا لیساں تے اے سفیان پھس جاسی, اے جنا پھس جاسی, میں بھی جان چھڑا لیساں تے اے بھی چھڑا لیسی. جدوں اے تینوں بادشاہ دے دربار وچ پہنچے, بادشاہ نے آکھیا شافعی نو, سب تو پہلے امام شافعی نے بادشاہ نو آکھیا بادشاہ سلامت, سب تو پہلے اے دسو باقی گلاں بعد وچ کرساں, تساں دا حال کیسا ہے؟ اس آکھیا میں ٹھیک ہاں. تساں نے کارا لے آنا کیا حال ہے؟ اس آکھیا وہ بھی ٹھیک ہن. تساں نے درباری اج کل کیسے آنا؟ وہ بھی ٹھیک ہن. تساں نے جڑے گدے تے تساں نے جڑے خچر ہن تے جڑے گھوڑے تے جڑے کتے رکھے نے دربار دے اندر, انہاں دی کیا پوزیشن ہے؟ بادشاہ آکھیا بھئی میں چیف جسٹس بنانا تے اے کتیاں تے کھوتیاں تے خچراں تک ڈسکوالیفائی. چل تو لے کی نہیں, تو ڈسکوالیفائی, تو نکل. او چلا گیا, پیچھے رہ گئے حضرت امام اعظم ابو حنیفہ. امام اعظم ابو حنیفہ نے آخدا ہے میں تمہوں چیف جسٹس بنانا ہے. آپ نے فرمایا میں اس قابل ہی کون ہاں, میں اس قابل ہی کوئی نہ. اس آخیا میں جے پہ آنا میں بنا سا. آپ نے فرمایا میں اس اہل ہی نہیں ہاں, تے جڑا بندہ اہل نہ ہوئے انہوں عہدہ دینا نہیں چاہیے. انہیں آخیا میں پہ آنا. آپ نے فرمایا بھائی گل سن, بادشاہ سلامت ناراض نہیں ہونا, میری گل سن, اے جڑی میں گل کیتی ہے یا اے سچ ہے تے یا اے جھوٹ ہے, یا اے سچ ہے تے یا اے جھوٹ ہے. اگر اے گل جھوٹ ہے کہ میں اس اہل نہیں ہاں تے میں آہنا پیا بھئی میں اہل نہیں ہاں تے میں جھوٹ پیا بولنا, تے جھوٹے بندے کی چیف جسٹس ہونا ہی نہیں چاہیے.
गल तको ना, झूठे बंदे की चीफ जस्टिस नहीं होना चाहिए ना। और अगर मैं सच्चा वहाँ ते मेरी गल का तेनों एतमाद करना चाहिए, तो फिर मैं कहना पिया मैं इस गल का अहल नहीं आओ। बादशाह ने इमाम आजम अबू हनीफा नूं भी छुट्टी करा दी ते सुफियान सौरी नूं चीफ जस्टिस बना लिया। मेरे भाइयों, ये ओ इमाम आजम ने, खुदा दी इज्जत की कसम है, अल्लाह ने बड़ा रुतबा अता फरमाया, बड़ियां शाना अता फरमाइया। ते जदों बंदे दा रुतबा चौका हो जाए तो कुछ बंदियां दे ढिड्डां च एवें वट पैण लग पैंदा है, हासिद पैदा हो जाते ने। मौला अली कहंदे ने जदों तेरे हासिद बच जावन ते तू समझ जा अल्लाह ने मैनू बड़ा उच्चा रुतबा अता फरमाया है। ए बंदे नू अल्लाह शान दे देवे ते उहदे हासिद ते बागज बच जानन, उहदे दुश्मन बच जानन। उन्हां दा दिल होंदा इनू असी थल्ले लाइए, और ये चढ़दे ही जा रहा है, ये थल्ले आ जाए। इमाम आजम अबू हनीफा दे बड़े हासिद सन। एक बारी चंद बंदे किसी हवेली के अंदर बह गए, उन्हें आख्या बड़ियां गुड़ियां पईयां इहदियां चढ़नियां ने, इहदियां गुड़ियां नूं असां लाना है। लिहाजा उन्हें मशवरा किया कि असी इल्जाम लाने, इल्जाम लाने तो बाद इत्थे रहन जोगा नहीं रहन लगा, ये मुंह छुपा के नस जाएगा। उन्हें एक बेवा औरत नूं तैयार किया, जिहड़ी बेवा भी है, गरीब भी है, नौजवान भी है, जवानी के अंदर उहदा खामद चला गया, बेवा भी है, गरीब भी है, जवान भी है। उन्होंने लालच दे के कहते हैं अगर असा नहीं गल मन, जो तू आखेंगी असी करांगे, तेरे बच्चियां का खर्चा असी उठावांगे, तेरे मकान का किराया असी देंगे। मेरे आका फरमाते हैं कादल फखरु अन यकून कुफरन, ए गुरबत करीब बंदे नूं कुफर तक लै जाए। ए गुरबत की वजह तो बंदा बड़े बड़े माड़े कम करने वास्ते मजबूर हो जाता है। उस औरत ने आने वाले उन्हें प्रापे कंडे बाजा से हासता नाल वादा किया कि जो तुसी आखोगे मैं करांगी। उन्हें आख्या इको ही कम करना है, ए रोजाना तेरे बूहे अगू लगता एक बंदा, नौमान उसका ना है, अबू हनीफा उसकी बंदे आखने, ते तू इस तरह करना है, किसी तरीके नाल ना उसकी अंदर बुला, ते फिर असी जानिए तो सारा काम जाने। दिन 10 दिन तय हो गया, ये पहले आके अंदर छुप के बह गए। इमाम आजम अबू हनीफा जो ही बूहे अगू लंघे ना, ते इस कुड़ी बूहे विच खल गए, ये कुड़ियां बड़ा मकर कर रही ने। हाय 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 हाय, तौबा तौबा माड़ी, तौबा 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 तौबा। इन्होंने मकरों तो खुदा अपना दिया। अल्लाह कुरान पाक विच फरमाया इन्ना कैदा कुन्ना अजीम, कि तुहाडा मकर बड़ा अजीम है। अजीम पे आखना है, अजीम है। फिर आप हिसाब ला लो तो थोड़ा बचिया करो, मेहरबानी करो, सुभान अल्लाह उच्ची बोलो। हाँ, कुड़ी क्या कीता, कुड़ी दरवाजा खोल के ना इमाम आजम अबू हनीफा नूं तक के आनी है, माड़ा बच्चा पिया मरना ने, बिल्कुल एंड लग गया जे, मेहरबानी करो तो या उसकी कोई दम पाओ, तो या उसकी कोई कलमे नहीं तलकीन करो। अगर कोई बचन जोगा होया तो बच पैसी, नहीं तो कम से कम कलमा पढ़ के तो जासी ना। इमाम आजम अबू हनीफा ने जदों उसने दर्द भरी आवाज़ सुनी, तरस आया, आपने फरमाया तका कुत है। जो ही अंदर गए, वो अंदर बैठे सन, उन्हें बूहा बंद कर लिया। उन्हें आख्या हुण आया ना दड़ तल, हुण आया ना, हुण आया ना पकड़िया गया है। हाँ, बड़ा वड्डा फकी बनना है, बड़ा वड्डा आलम बनना है, ते तन्हाई नाल औरत नाल क्या पिया लड़ना है। हाँ मेरे भाइयों, उन्होंने दरवाजा बंद किया, ते वक्त दे बादशाह दे दरबार के अंदर इमाम आजम अबू हनीफा की शिकायत की थी, और आख्या बड़ा वड्डा आलम बनया फिरना है, बड़ा वड्डा फकीह ते मुजतहिद कह लवांदा अपने आप नूं, ते नौजवान औरतों के नाल तन्हाइयां के अंदर असां पकड़ लिया, रंगे हत्थां नप लिया। बादशाह उस वक्त अखा पिया मलना सी, अद्धा सुते असी अद्धा पिया जाना सी। उस आख्या अजे मैं जागना है, मैं टूथपेस्ट करनी है, नाश्ता करना है, इतनी देर तक दोवां नूं पकड़ के जेल के अंदर डको। जदों मैं थोड़ा जिहा होश विच आ गया, मैं तफ्तीश करांगा असल गल के है। उन्होंने तो ख्याल सी अबू हनीफा पकड़िया जाएगा, औरत बरी हो जाएगी, इन्हों कोई हाथ भी नहीं लाएगा। लेकिन दो बंदे जदों लड़ पमन्ना, उसूल ये पुलिस दुआ की डकनी, उन्हें डकी सड़ इमाम आजम अबू हनीफा नूं भी, उस औरत नूं भी। बादशाह आपने, आप बावजू सन, मैं आप दे बारे च पढ़िया है कि आपने 15 साल ईशा दे वजू नाल फजर दी नमाज पढ़ी। वजू आपने टुटना ही नहीं, पक्के बावजू रहने से। कुर्बान जावा, आप जदों हवालात के अंदर आ गए, एक ओ औरत है, एक आपन,
باہر ایک سنتری کھلتے ہے، آپ نے مسلح پا لیا، ہاتھ کار ول تے دل یار ول۔ وہ عورت تے پہلے تکڑی رہی، پھر اندر بھی تے اللہ نے ایک جج بالے ہے نا، بندہ پیڑے تے ماڑے پیا کام کرے نا، وہ جج ایک نہ ایک دن بندے نو ملامت کرتا ہے، ہر بندے نے ہتھے بیٹھے ہی جج۔ وہ جج اس عورت نہ جاگ اٹھیا، اس آکھیا کیڑی پیڑی ہے، الزام لایا ہی ایک نیک بندے تے، چلو اس وقت تے ایک پراپیگنڈا کیتا ہی، مکر کیتا ہی، ہون تے میں بھی کر لی تے اے بھی کر لا، ہون تے سارا کچھ کر سکنا ہے، لیکن اپنی اکھاں نال تک لے مسلح پا کے اس کی سجدے پہ دے۔ کیڑا نیک بندہ ہے، کیڑا چنگا بندہ ہو، کیڑا پرہیزگار بندہ ہو، تے تو کیڑی بد نصیب ہے، ایک بندے تے الزام لایا ہی، ادا دل دا ضمیر جاگ اٹھے ہو۔ امام اعظم ابو حنیفہ نے سلام پھیرے ہو تے او پیری پہ گئی، آدھی سونے ناراض نہ ہوئی، میرے کو غلطی ہو گئی ہے، میں لالچ وچ آ کے پراپیگنڈا کیتا ہے، کوئی حقیقت نہیں۔ دو چار بندیاں نے اودے نال ہے، او بھی شامل ہے، سازش وچ او بھی شامل ہے۔ امام اعظم ابو حنیفہ تے حقیقت کھل گئی، آپ نے فرمایا گھبرا نہیں، ادا حل بھی میں دسنا، ادا حل بھی میں دستا ہاں۔ انہیں آکھیا جلدی کرو کہ دسنا ہے، رات دا ایک پیر اگے ایک پیر پیچھے۔ آپ نے فرمایا اتھے تو ہے یا میں ہوں، تے سامنے ایک جڑا سنتری کھلوتے ہے، اور کوئی پولیس ہے سامنے کوئی نہیں، تو ادھی منت کر کہ میں عورت ذات ہوں، میں گھر دے اندر بچیاں نوں دودھ چا کے پلانا ہے، میں کوئی ایسا کام دا بہانہ بنا، مکر کر جو میں میرے نال کیتا سی آؤ، ادھے نال مکر کر اور انہوں کہہ تم میرے نال جانا ہے اور میرے گھر تک جانا ہے، اور تم باہر کھڑا ہوگی، میں اپنا کم کر کے واپس آ جاواں گی، بے شک میں نوں ایتھے ہی ڈک نہیں، میں اے نہ کہندی کہ میں نوں پکا بری کر دے۔ انہیں جدو منت کیتی تے مکر کیتا، اس سنتری دا دل پسیج گیا، انہیں آکھیا جی میں تو کہنی ہے بھیڑے اویں کر لینے آ، لیکن کتنا دیر لائیں گی اپنے گھر؟ انہیں کہا میں چند منٹاں دے اندر واپس آ جاؤں گی۔ امام اعظم ابو حنیفہ نے کہا کہ تو انہوں نال لے کے اپنے گھر نہیں جانا، میرے گھر جانا ہے اور اپنا پھرکا میری بیوی نو دینا، اپنا پھرکا میری بیوی۔ اس آکھیا ٹھیک ہے بہنے پھر کتنا کی ٹائم لگ، آپ عورت آنی ہے، میں 7-8 منٹ تم میرے نال، وہ نال ٹریا تے او عورت نو، اس سنتری کو کیا پتا سی بھئی ابو حنیفہ نہ گھر کیڑا تے اس کڑی نہ کیڑا، سنتریاں کی کیا پتا ہونا ہے، وہ سدھی ٹر گئی امام اعظم ابو حنیفہ نے گھر، تے امام